والسلام عليك يا جد الحسن والحسين وعلى آلك وصحبك يا سيدي يا خاتم النبيين. الصلاة والسلام عليك يا رحمة للعالمين وعلى آلك وصحبك يا سيدي يا محمد رسول الله صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم. مرنا مرنا الارض من الکافرین. فرمایا مالکا تیری زمین تو دے ایک کوئی بندے دے پتر نہیں، سارے کافر نے. انہاں نے آمن والی نسلاں نوں ایک کافر بنا چھڑنا ہے. مالکا مہربانی کیا کر انہاں دا پھٹا چک لے. کی کر انہاں دا پھٹا ہی چک دے. سونیا انہاں نوں موت دے گھاٹ اتار دے. سونیا انہاں نوں نشت و نابود کر دے، برباد کر دے. اللہ سونے نے تشکی واسطے دو آیات اتاریاں. دو روایتاں دے اندر ہوندا ہے اللہ سونے نے فرمایا پہلی آیات دے اندر اللہ پیا فرماندا ہے حضرت نوح نوں جدوں اسی حوصلہ دیتا ہے. کی مطلب میں حوصلے دی گل کر رہا کہ نوح علیہ السلام جدوں جناب جلال دے اندر آئے نے اللہ سونے نے جبرائیل دے ہاتھ دو کھجوراں گلیاں کنیاں دو کھجوراں گلیاں نے. فرمایا جبرائیل جی سونے حکم ہوئے. اللہ نے فرمایا جا میرے پیارے پیغمبر نوح نوں دے دے انہوں آکی کھجوراں کھا لوے گٹکا زمین چسوٹے. جدو درخت بن جان گے جدو درخت بن جان گے انہوں نے چراوے چرا کے جناب جی پھٹے کٹاوے پھٹے جناب جی کشتی بناوے. پھر کشتی دے اندر ایمان آلیاں نو سوار چکرے باقی دے میں پھٹے کھچ دیا گیا. انہیں کیا مالک ہے لمبا سفر ہے یعنی میں دو گٹا سٹا گا پھر وہ اگے گا پھر درخت بنے گا پھر جا کے جناب یہ تو بڑا لمبا طویل سفر ہے. اللہ نے پھر دوسری روایت کے اندر آتا ہے رب نے دوسری تشکی دیتی. تشفی واسطے فرمایا اے نوح علیہ السلام برتن چبڑا. اللہ برتن بن گئے نے. فرمایا انہوں رنگ چکر جدو رنگ ہو گئے نے اللہ سونے نے فرمایا ہن بن چھڈ مینوں لوڑ ہی نہیں. نوح علیہ السلام نے عرض کی تھی مالکا جے بناونے سی رنگ بھی کرواونے سی تے پھر تروڑ واسطے کراونے سی. پھر سونیا پہلے بڑواؤں ہی نہ رنگ کرواؤں ہی نہ. اللہ نے فرمایا جنہاں دے تو پھٹے ٹھکانا ہے انہاں نوں بھی میں بڑے پیار نال بنایا. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری. فرمایا عمر بندے دی او یارو ایویں گزری گزری عمر بندے دی او سجنا ایویں گزری تے جویں پانی وچ پتاسا او سوڑی سانی او تینوں سٹ کرتے سے جتھے پلٹ نہ سنگ سے پاسا او مالک سونا مالک سونا او سجنا تو لیکھا منگسی اتے رتی کھٹنا ماسا
حوالے رب دے تے اسا ایسا عشق کمایا مرن تو پہلا او جڑے مر گیا حضرت باہو تے تا مطلب نو پایا انہیں آتے عرض کی سونے اللہ نے تواڈے اصولاں نے قرآن بنایا تے سونے اے دس دو کہ وہ آسان عمل کیے میں تے پورا قرآن کھول دیتا ہے امام جعفر صادق رحمت اللہ تعالیٰ نے فرمایا کہ اگر میں اپنے طرف ہی گل کراں گا تے تو من جائے گا لیکن میں تینوں اللہ دے قرآن دے وچوں دس دینا کہ آسان عمل کیڑا ہے یہ وہ آسان عمل کیڑا ہے مسلمان بھائیو نمازاں لائے آؤ روزے لائے آؤ لیکن آسان عمل انہاں دے وچ نہ ہویا تے اللہ چلا دے گا راہ کر دے گا میرے بھائی آکھو گے تے میں اللہ دی قرآن دی گل کر کے ختم گل کرنا چاہنا ایتھے دے اندر ہی تانوں نقطہ دینا چاہنا کہ آسان عمل کیڑا ہے اللہ میرے بھائیو سورت دے اندر کیا فرماتا ہے اللہ فرماتا ہے ذالک یبشر اللہ عبادہ الذین آمنوا وعملوا الصالحات قل لا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربى ومن یقترف حسنۃ سبحان اللہ پہ فرماندا ہے حسناتن ایک نیکی اوہی ہے جڑی اللہ فرماندا پہ محمد تے محمد یاد پیارے حق سبحان اللہ یہ